الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما علمناه الشعر وما ينبغي له وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا لينذر من كان حيا ويحق القول على الكافرين سبحان ربك رب العزة عما يصفون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى
آل إبراهيم إنك حميد مجيد. ذی قدر علماء کرام، معزز بزرگوں اور نوجوان بھائیوں، اس کائنات دیاں تمام رونقاں اور تمام بہاراں اللہ دی توحید دی دہائی نال مشروط نے. اللہ دی توحید دی جتھے جتھے سچائی دی دہائی ہوئے گی اوتھے اوتھے رونقاں ہی رونقاں ہون گیاں. جتھے اللہ دی توحید دی مخالفت ہوئے گی اوتھے بے رونقی ہی بے رونقی ہوئے گی. جتھے اللہ دی توحید دی سچائی دا بول بالا ہوئے گا اوتھے نورانیت ہی نورانیت ہوئے گی. اور جتھے اللہ دی توحید دے مقابلے تے غیر اللہ دی پرستش و پوجا دا شہرا ہوئے گا اوتھے اندھیرا ہی اندھیرا ظلمتاں ہی ظلمتاں ہون گیاں. میں جدوں اس رب ذوالجلال دی اس کائنات دے اندر اپنیاں اکھاں روشنی دے اندر کھولنا تے منوں ایک کوئی منظر نظر آن لگدا ہے کہ اس کائنات نو چانن کسے پیر نے نہیں دیتا، کسے بابے نے نہیں دیتا، کسے ولی نے نہیں دیتا، کسے نبی نے نہیں دیتا، کسے شاہ نے نہیں دیتا، کسے بادشاہ نے نہیں دیتا، کسے ذمہ نے نہیں دیتا، کسے وکیل نے نہیں دیتا، کسے جرنیل نے نہیں دیتا، کسے فوجی نے نہیں دیتا، کسے سرمایہ دار نے نہیں دیتا، کسے حسنہ والے نے نہیں دیتا، کسے ڈگریاں والے نے نہیں دیتا، کسے مریداں والے نے نہیں دیتا، کسے زوراں والے نے نہیں دیتا. اس کائنات نو چانن دیاں رونقاں صرف اور صرف دین والا کون؟ اللہ. انہیں جدو اس کائنات نو روشن بنایا تے خدا دی تلاش کرن والے اپنے معبود دیاں تلاشاں کردیاں ہویاں معبود دے پتے انہاں نو لبھن لگے. آسماناں نو ویکھیا تے ایمان و یقین نال دعائیاں پڑھ لگ پئے کہ آسماناں نو بنان والا کون؟ اللہ. سارے بولو کون؟ اللہ. فضاواں ویکھیاں تے دعائیاں پڑھ لگ پئے. فضاواں نو زمین و آسمان دے وچ وشکار مسخر کرن والا کون؟ اللہ. سارے بولیو جلدی جلدی. اللہ. زمیناں نو بچھونا بنیا ہویا ویکھیا تے ٹکیا ہویا ویکھیا تے پہاڑاں نو میخاں بنیا ہویا ویکھیا تے دل والے سچے ایمان والے دعائیاں پان لگ پئے اے زمیناں نو ٹکان والا کلا اللہ. سورج دی تابانی نو ویکھیا تے دل والے دعائیاں پان لگ پئے انہاں نو سورج نو چانن دین والا کلا اللہ. چند دیاں رونقاں نو ویکھیا تے دل والے دعائیاں پان لگ پئے چند دیاں نورانیتاں بنان والا کلا اللہ. ستاریاں دیاں چمکاں دمکاں ویکھیاں تے دل والے دعائیاں پان لگ پئے کہ ستاریاں دیاں چمکاں دمکاں
دین والا کلا اللہ دریاواں دیاں روانیاں ویکھیاں تے دل والے دہائیاں پان لگ پے پانیاں نو راہ دسن والا کلا اللہ تے میریاں زمیناں دے بند سینے پھٹ دے ہوئے بیج درخت بن دے ویکھے تے دل والے دہائیاں پان لگ پے اے زمیناں دے سینے پاڑ کے بند بیج دی موت نو زندگی نال بدلن والا کلا اللہ اور نہراں دے نظام نو ویکھیا تے دہائیاں پان لگ پے پانی دے نظام چلان والا کلا اللہ تے بدلہ نو چڑھ دیاں ویکھیا تے دہائیاں پان لگ پے بدلہ نو چڑھن والا کلا اللہ ہواواں نو ٹر دیاں ویکھیا تے دہائیاں پان لگ پے ہواواں نو ٹورن والا کلا اللہ موسماں نو بدل دیاں ویکھیا تے دل والے رولا پان لگ پے او میاں موسماں نو بدلان والا کلا اللہ دن نو رات پڑھ دیاں ویکھیا تے دہائیاں پیاں راتاں بنان والا کلا اللہ تے راتاں نو دن پڑھ دیاں ویکھیا تے دہائیاں پیاں راتاں نو دن بنان والا کلا اللہ تے نبیاں دے پتراں نو خوہ وچ ڈگ دیاں ویکھیا تے دہائیاں پا دتیاں او میاں خوہ وچوں ڈگا کے عزتاں دین والا کلا اللہ تے پیغمبراں دے پتراں دیاں جی تکلیفاں ویکھیاں تے دہائیاں پائیاں تکلیفاں چ نجاتاں دین والا کلا اللہ بازاراں چ وکدیاں ویکھیا تے دہائیاں پائیاں بازاراں چ وکڑ والیاں نو عزتاں دیاں شاہیاں دین والا کلا اللہ تے مچھلی دے پیٹ دے اندر پھسے ہوئے پیغمبر نو دہائیاں دے کے رب دی توحید دے اقرار کر دیا ویکھیا تے دل والے دہائیاں پان لگ پے او میاں ساری کائنات دا مشکل کشا کلا تجلی حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا باہر والے بھی بولو گل تے بڑی سچی کر رہے نے مولانا شبیر احمد عثمانی ہاں جی لاہ چھوٹے عثمانی حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا ہاں جی ڈبدیاں ہویاں نو تردیاں ویکھیا تے دل والے دہائیاں پان لگ پے میاں تارن والا کلا میں تو انہوں رونقاں سمجھانیاں نے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہاں جی تے تردیاں ہویاں نو کنارے لگیاں ہویاں نو ڈبدیاں ویکھیا تے دہائیاں پان لگ پے دل والے کنارے لگیا ہویا دیاں بیڑیاں ڈبون والا کلا تے حبشے دے ایک غلام نو فرشاں تے ٹر دیاں ہویا عرشاں دے باسیاں نو او دے قدمہ دیاں آہٹاں سنان دا منظر ویکھیا تے دل والے دہائیاں پان لگ پے حبشے دے غلاماں نو جبریل نالو بوتیاں عزتاں دین والا کلا سبحان اللہ کوئی نہیں بول دے سبحان اللہ جی سبحان اللہ سبحان اللہ فرعون دی ملکہ نو اپنے محل نو جتی دے ناک دے اتے رکھ کے ٹھٹے مار کے تے موسیٰ کلیم اللہ دے کلمے پڑھ کے شہادت نو سینے نہ لا کے رب نال گلاں کردیاں ویکھیا تے دل والے کہن لگ پے او میاں فرعون دی ملکہ نو ایمان دی دولت دین والا کلا سبحان اللہ سبحان اللہ سارے بولو سبحان اللہ منو یہ لگتا ہے تقریر مکمل ہو گئی پیغام پورا ہو گیا جو جمعرات کو میں تقریر کرتا نہیں چونکہ صبح جمعہ ہوتا ہے لیکن مولانا اپنے بھائی یہ عرفان بڑے مخلص ساتھی ہیں خیر 44 چک کے سارے توحیدی ہی مخلص ہیں اخلاص پہ شک تو کرنا میرے منصب کی بات نہیں اخلاص دے فتوے تے غیر مخلص ہون دے فتوے دین والا کون اللہ کوئی اخلاص دا تعلق تے دل نہ لے تے دلاں دے بجھے ہوئے رازاں نو سمجھن والا تے تولن والا تے جانن والا کلا اللہ سبحان اللہ
سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جی اللہ اللہ دریانو موسیٰ کلیم اللہ دے سوٹے نل دیواراں بندیاں ویکھ کے دل والے کہن لگ پئے سوٹے نے دریا دیاں لہراں نو دیواراں نہیں بنایا اللہ دے اذن نے دریا نو دیواراں بنایا ہے او دہائیاں پان لگ پئے او موسیٰ دے سوٹے دی ضرب دے نال دریا نو راہ دین والا کلا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ گل ایتھے رکی نہیں موسیٰ کلیم اللہ دی ضرب عصا دے نال سوٹے نو ازدہا بندیاں ویکھ کے تے رسیاں سپاں دی شکل وچ کھاندیاں ویکھ کے تے جادوگراں نو موسیٰ دے قدماں دے اندر سجدے وچ کردے ڈگدیاں ویکھ کے دہائیاں پان لگ پے دل والے او میاں توحیدیاں دے دشمناں نو انہاں دا مطیع بنا کے انہاں دے قدماں چ ڈیگن والا کلا کون بول دے تے ہے اور کوئی نہیں سبحان اللہ دے کر دے کوئی کون توحیدیاں دی کنڈ لان والے اپنے منصوبیاں دے اندر ناکام ہوندیا ویکھے تے دل والے دہائیاں پان لگ پے توحیدیاں دیا عزتاں دا راکھا کلا سبحان اللہ سبحان اللہ مولوی عبدالغفار سبحان اللہ سبحان اللہ دا مطلب ہی ہے میں کل سمجھا رہے ہیں تقریراں چ کہ میں ماڑا تے میرا رب تگڑا ہے جی میں ماڑا تے میرا رب جی میں کمزور تے میرا رب تگڑا میں بے بس تے میرا رب تگڑا میں بے بس تے وسع والا میرا رب کلا اللہ میں لوڑا والا لوڑا تو پاک میرا اللہ میں ضرورتاں والا ضرورتاں تو پاک میرا اللہ میں پترا والا پترا تو پاک بولو سارے عثمانی صاحب نے کہنا پھر ایتھے تقریر کیتی تو ساڈے کول تے تقریر کیتی کوئی نہیں رب پہ کرواندا تسی تھوڑا پہ کرواندے ہو کیا میں تھوڑی پہ کرنا سبحان اللہ ہاں جی سبحان اللہ ہاں جی سبحان اللہ میں تے تو پترا والا پترا تو پاک میرا سارے بولو پترا تو پاک میرا رونقاں سمجھانیاں نے تانوں اللہ منو توفیق دین سبحان اللہ جی پترا تو پاک میرا میں دھیاں والا تے دھیاں تو پاک میرا میں لوڑا والا تے لوڑا تو پاک میرا میں دکھاں والا تے دکھاں تو پاک میرا اللہ میں تنگیاں والا تے تنگیاں تو پاک میرا اللہ میں مشورے دا محتاج تے مشورے دی محتاجی تو پاک میرا اللہ میں مخلوق خالق میرا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ادے بھی میرے کہنے دے سبحان اللہ کر رہے ہو کدی آپ ہی آنکھو ٹھہری ہو جائے ٹھہرو تے سے چاہ پلاؤ ٹھہرو تے صحیح ویکھو کہہ کی رہا اللہ کرے دل دے چاواں نال آپو آپ رب دی تعریف والی سبحان اللہ نکلے پھر بڑا ہی لطف آئے سبحان اللہ ہاں جی ذرا میرے نال چلیے ایک جملہ نواں وچ شامل کریے میں ماڑا تے کمزوریاں تو پاک میرا چوتالی چک والے تے آلے دوالے دے سارے توحیدی دل والے بولیو میں ماڑا تے کمزوریاں تو پاک میرا میں لوڑا والا تے لوڑا تو پاک میرا میں پترا والا تے پترا تو پاک میرا میں ضرورتاں والا تے ضرورتاں تو پاک میرا اللہ میں رکاوٹاں والا تے رکاوٹاں تو پاک میرا اللہ میں مشیریاں والا تے مشیرہ تو پاک میرا اللہ میں موت
मौत वाला ते मौत तू पाक मेरा مسلک حق اشاعت التوحید والسنہ زندہ مسلک اپنی عائشہ اشاعت التوحید والسنہ زندہ سبحان اللہ سبحان اللہ جی جدو کائنات دے چپے چپے دے اتے اللہ دی توحید دی دہائی پہندی ہے پھر اللہ کہندے نے او میاں اے جڑی میری توحید دی دہائی ہے اے ہی تے کائنات دی رونق ہے تے رونقاں میں لائی ہیں جے اے ہی تے رونق ہے تے اے رونقاں بولو نا سارے اے رونقاں ألم تروا كيف خلق الله سبع سماوات طباقا وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا قومیا اے سات تحمد ازوار کسے پیر نے نہیں بنایا کسے ولی نے نہیں بنایا کسے کتب نے نہیں بنایا کسے عبدال نے نہیں بنایا کسے بابے تے کسے شاہ نے نہیں بنایا اے سات تحمد والا سوار بغیر ستونہ دی ٹیکہ دے ہوتے قائم کر کے اینو رونق دین والا کلا سبحان اللہ کون بول دے رہی ہو سارے کون جی وجعل الشمس سراجا سبحان اللہ وجعل القمر فيهن نورا سبحان اللہ قرآن دی صدا تے آکھیو سبحان اللہ وجعل القمر فيهن نورا جی سبحان اللہ کیا انتخاب ہے قرآن کا جعل القمر فیہن نورا میں اللہ نے اسمان نو بنایا تے وچ اسمان دے میں ٹھنڈیاں دے مٹھیاں روشنیاں والا چودھویں دا چن نورانیت دا استعارہ بنا کے میں دہائیاں پائیا او میاں ٹھنڈیاں تے تتیاں روشنیاں دین والا کلا سبحان اللہ کون کون سبحان اللہ جی بغیر عمد ترونہا سبحان اللہ سارے آکھیو ذرا سبحان اللہ اور جی میاں جنوں چودھریاں دی ٹیکا ہون او دا مقدر ڈگنا ہی ڈگنا او دا مقدر ڈگنا ہی ڈگنا گل سمجھیو بغیر آمدن دے اتے جی جنوں چودھری دی ٹیکا او دا مقدر بولو نا سارے آئی تے توڑی مطلب دی 100 روپے لگ دی او دا مقدر کوئی نہیں بول دے سارے او دا مقدر منو کچھ دوستاں نے پابند کیتے ہیں کہ شاہ جی بس تر دیا جانا کسی دا نہ لے کے گالے نہیں کرنی ورنہ منو دھکو دھکی کو گلہ دو ترا کرن تے دل سے کر رہے ہیں لیکن کریے کی چھڑی اگے چلیے سبحان اللہ جی چودھریوں دا ٹیکا نال کھلون والے دا مقدر ڈگنا ہی ڈگنا بولو سارے جی چودھری ٹیک نال کھلون والے دا مقدر سارے رل کے بولو ڈگنا ہی ڈگنا سارے بولو گے تو میں اگے جاؤں گا جی ملکاں دی ٹیک نال کھلون والے دا مقدر کوئی نہیں بول دے سارے بولو بڑی خوبصورت گل کرن لیا یعقوب صاحب تسی بھی بولو جی چودھری دیا ٹیکا نال کھلون والے دا مقدر نہیں کدی کدی ڈگن والا گوڈیاں بھار ڈگ پیندا ہے کدی کدی ڈگن والا پچھلے پاسے ڈگ پیندا ہے کدی کدی ڈگن والا منہ دے بل ڈگ پیندا ہے او دا مقدر ڈگنا ہی ڈگنا کوئی نہیں بول دے سبحان اللہ پتہ نہیں میں کیسی باتیں کر رہے ہیں اللہ دی توفیق ہے سبحان اللہ دے کر دے حضرت گل لگے ہوئے جڑی کرنی ہے سبحان اللہ کوئی نہیں سبحان اللہ ڈھیلی ڈھیلی بس جی جی پھر سننا ہم یہ چودھریوں دی ٹیکاں دے نال کھلون والے دا مقدر
सारा मजमा बोले ओदा मुकद्दर जी पीरां दी टेक नाल खलोण वाले दा मुकद्दर जी बाबे दी टेक नाल खलोण वाले दा मुकद्दर जी जी सियासतदाना जी टेक नाल खलोण वाले दा मुकद्दर डिगना ही डिगना कदी कदी लत्तां खिंच गए बंदे डिग देड़ गए कदी कदी सज्जियों धक्का पवेगा इधर डिग पवेगा कदी अगू चंडा पैण गया पिछे डिग पवेगा एदा मुकद्दर डिगना ही डिगना ते मुक्तदियों दे सहारे ते खलोण वाले दा मुकद्दर भी डिगना ही डिगना जी पीरां दे सहारे खलोण वाले दा मुकद्दर भी डिगना ही डिगना ते नारे मारन वाले चुक चुका करन वाले दिया झूठियां तारीफां ते जेड़ा खतीब खलोता होवे नारे मुक्के ते इस खतीब दा डिगना भी डिगना ही डिगना मुकद्दर डिगना ही डिगना मैं अल्लाह दसना चाहना ओ मियां जिन्नू मैं खलवावा ओनू माई दा लाल कोई डेग नहीं सकदा सुभान सुभान जिन्नू मौलवी शी शी करके खलवार अज ते खलोता होया कल ओदियां लत्तां थल्लियों जमीन निकल जानी है क्यों जी जेड़े मौलवियों दे भोंडे ते चढ़ गए कुददा फिरदा सी ओ मौलवी ते आप मुंह दे बल डिगे होए ने मैं जिन्नू खलवावा ओ भी नहीं जे डिग सकदा ते मैं अल्लाह भी अपने इज़्न दे नाल इन्ना कायमा के वासिया कुर्सी अस्समावाति वल अर्ज़ सुभान अल्लाह जी जिन्नू मैं खलवावा ओनू मौलवी डेग नहीं सकदा जिन्नू मैं खलवावा ओनू चौधरी रल के डेग नहीं सकदे जिन्नू मैं खलवावा ओनू मलक डेग नहीं सकदा जिन्नू मैं खलवावा ओनू मुजाविर डेग नहीं सकदे जिन्नू मैं खलवावा ओनू सारी कायनात रल के डेग नहीं सकदी क्योंकि मैं खलवाया ए वेखो ना मैं आसमानां नू खलवाया ते बिगैर आमद तरौनहा सुभान सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह एक शेर हजरत शाह जी पढ़ते होंदे सन वड्डे शाह जी सुभान अल्लाह है निक्के शाह जी थे आके पै गया रौला ते वड्डे शाह जी ते सांझ गिरी रही चलो उन्हां दी जुबान तू सुनियो शेर सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह आखो सुभान अल्लाह सारा मजमा बाहर वाला भी आखे सुभान मियां चौधरियों दे खलवाया मुकद्दर डिगना ही डिगना पीरों दे खलवाया मुकद्दर डिगना ही डिगना जी सईदां दे खलवाया मुकद्दर डिगना ही डिगना खतीबां दी शीनल खलोड़ा मुकद्दर डिगना ही डिगना रब दिया ताईदां नाल खलोए ते अल्लाह कहंदे ने युरीदूना लियुत्फिऊ नूर अल्लाही बिअफ़वाहिहिम वल्लाहु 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 मुतिम्मु नूरिही वलौ करिहल काफिरून सुभान अल्लाह सुभान अल्लाह जी ए यतीम मक्का नू खलवाण वाला कल्ला हाँ जी बहुत सारी गल्लां छड़ियां शेर सुना तुहानू सुनना जी सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह जी बिगैर अहमद तरौनहा इन आसमानों नू अल्लाह ने बगैर टेका दे खड़ा कर दिता है ते मैं अपने महबूब नू कुरान दे कारी नू भी कहना ओ कुरान दा कारी तन्नू सरमायादारा दी टेक दी कोई लोड़ नहीं तन्नू मुजावरा दी टेक दी कोई लोड़ नहीं तन्नू बेरूपीए किस्म दे मौलविये दी टेक दी कोई लोड़ नहीं तन्नू लोड़ सिद्दीक दी यारी दी
سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جی جی تنو سیاسی مولوی دیا ٹیکا دیا لوڑا کوئی نہیں توحیدی دیا ٹیکا سیاسی مولوی نہیں نا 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 توحیدی دی ٹیک اللہ کلا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا کہنے میرے اللہ دے قرآن دے جی سبحان اللہ سبحان اللہ جی جی میں اللہ پہ ویکھنا کہ جدو میرا توحیدی مبلغ میری توحید ہے گیت گائے گا تے لوگ وٹے مارن گے جدو وٹے مارن گے تے تیرے نال پیار دیا ضرورتہ او کنج پوریاں ہون گیا تے میں اللہ پیا تیریاں لوڑا پوریاں پہ کرنا جدو تینوں پیار دیا لوڑا پڑ گیا تے میں اللہ صدیق نو تیرے نال پیار کرن واسطے نال جوڑ دیا گا سبحان اللہ عثمان تیرا نوکر بنا دیا گا عمر نو تیرا نوکر بنا دیا گا علی نو سبحان اللہ میں شیر ڈک رہا سبحان اللہ کوئی نہیں ڈیلی ڈیلی سبحان اللہ کر دے سبحان اللہ جی جی سبحان اللہ صدیق نو میں تیرے نال ٹوراں گا عمر نو میں تیرے نال ٹوراں گا عثمان نو میں تیرے نال ٹوراں گا علی نو میں تیرے نال ٹوراں گا تو بھی میرے توحید مبلغ دے اندرو نرالا مبلغ تے تیرے سجن بھی وفاواں دے اندر نرالے سجن نے سبحان اللہ میں اگر اپنا موازنہ کروں اس دور میں تو منو بڑی تسلی ہے کہ میرے سجن بھی بڑے با وفا نرالے سجن نے سبحان اللہ سبحان اللہ کہو سبحان اللہ کہو سبحان اللہ جی میاں اللہ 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 جی جی میاں جنہوں میں کھلواوا انہوں ٹیکا دیا انہوں ٹیکا دیا بولیو سارے انہوں ٹیکا دیا انہوں ٹیکا دیا جی اللہ اللہ جنہوں میں کھلواوا انہوں ٹیکا دیا لوڑا نہیں انہوں دا سہارا میں اللہ انہوں دا سہارا کون بولو سارے انہوں دا سہارا کون سارے بولیو انہوں دا سہارا کون جی سبحان اللہ جی کیوں میں اللہ انہوں دا سہارا جی میں انہوں کھلوایا جدو میں کھلوایا کہ انہو لما قام عبد اللہ یدعوہ قام عبد اللہ قام عبد اللہ قام عبد اللہ قام عبد اللہ قادو یکونون علیہ لبادا جس بندے نو میں اللہ حضرت شاہ صاحب بہت دفعہ میں نے روکا لیکن آئی گئے نے سبحان اللہ آکھو سبحان اللہ آکھیو سبحان اللہ آکھو جی سبحان اللہ جڑے بندے نو میں کھڑا کرا جڑے بندے نو کون اللہ کون جڑے بندے نو میں میدان اچ کھلواوا او کی کردا ہے اجی ادعوہ سبحان اللہ وہ جو صاحبان علم بیٹھے وہ تو کہو سبحان اللہ جنہوں میں کلواوا میدان دے اندر وہ کی کردا ہے اجی ادعو وہ میدان اس کھلو کے دہائیاں پاندا ہے او چتالی چک والیا علی حجویری داتا نہیں داتا کلا ہاں جی جے تسی بھی آکھو نا اللہ تے تسی بھی او خوش نصیب ہو جنہوں اللہ میدان اچ اپنی توحید واسطے کھلوا دے گا جنہوں میں اپنی رحمت دے سارے انل کھڑا کرا او میدان اس کھلو کے دعائیاں بندنے او میاں
علی مشکل گشا نہیں، مشکل گشا کلا، سارے بولو کون؟ حضرت باتیں بہت ساری کرنی ہیں، سارے جلدی بولیو۔ او دعائیاں پاندے نے علی مشکل گشا نہیں، مشکل گشا کلا، او دعائیاں پاندے نے جی شاہ دولہ دریائی پتر تے دھیا کوئی نہیں دے سکتے، او میاں پتر تے دھیا دین والا کلا، او میدان اس کو لوگے دعائیاں پاندے نے کوئی نبی تے کوئی ولی عالم الغیب نہیں، عالم الغیب کلا اللہ، او دعائیاں پاندے نے انبیاء تے اولیاء موت دا جام بھی تو بعد پکارا کوئی نہیں سن دے، او پکارا سنر والا کلا اللہ، تے امام الانبیاء خاتم النبیین جناب محمد الرسول اللہ، طٰہٰ تے یاسین تے الرسول تے یا ایوہ المزمل تے یا ایوہ المدثر دا مخاطب میرا سونا محمد الرسول اللہ، او دعائیاں پڑھتے نے انہاں دے سچے تابعدار کہ انہاں دے اتے بھی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے اتے بھی موت آ گئی ہے، آپ نے بھی موت کا جان پی لیا ہے، کہ آپ بھی موت کا جان پی تو بعد مدینے والی قبر مبارک کے اندر دنیا دی زندگی دینا زندہ کوئی نہیں، کہ آپ درود و سلام اتھے قبر مبارک کے اتھے بھی پڑھیا جائے، کہ آپ درود و سلام کوئی نہیں سن دے اتھے بھی پڑھیا جائے، کہ ایتھے بھی پڑھیا جائے، ہر جگہ درود و سلام دعائے جتھے جتھے پڑھی جائے درود و سلام رو سنن والا کلا۔ خطیب اسلام سید عنایت اللہ شاہ صاحب بخاری سبحان اللہ، بخاری سبحان اللہ، یدعوہ ید ہاں جی اللہ دی توحید دے گیت گا گا کے رب دی خالص پکار دیا دعائیاں دیں دینے سبحان اللہ، تیری اوٹ پناہ خدایا، ہاں جی حضرت شاہ صاحب پڑھتے تھے تیری اوٹ پناہ خدایا، اور تیرے باج نہیں کوئی سجدہ، جس دیوے نو اور جس دیوے نو اور جس دیوے نو اور جس دیوے نو تو اپنے پالے بن تیرے نہیں بجھدا۔ ہاں جی توحید والا دیوا میں اللہ نے پال کے تے آپ نگرانیاں شروع کر کے کہہ دیتا ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اور جنہ زور میرا لوائے جو انہیں زور رکھو سبحان اللہ۔ قرآن دی آیت پھر سننا اِنَّا أَرْسَلْنَاكَ، سبحان اللہ، ہاں جی سبحان اللہ، سبحان اللہ، آنکھوں نہ سارے سبحان اللہ، اِنَّا أَرْسَلْنَاكَ، سبحان اللہ، انہوں نے کلوان والا کون؟ أَرْسَلْنَاكَ تو فرمایا اے میں پیجے ہوئے نے انہوں دا وال بھی کوئی مائی دلال ڈنگا نہیں جو کر سکدا، دریائے نہ دیرا ڈک نہیں سکدا، مچھی دا ڈھڈ انہوں ڈک نہیں سکدا، نا رات دھیرے انہوں منزل دے پہنچ لے ڈک نہیں سکدے، دشمن نہ درا ڈک نہیں سکدے، حاسد نہ درا ڈک نہیں سکدے، منافق نہ درا ڈک نہیں سکدے، دشمن نہ درا ڈک نہیں سکدے، وٹے مارن والے تھک جان گے، میرے بھیجے ہوئے اپنی منزل تے میری رحمت نال پہنچ جان گے۔ جس دیوے نو اور جس دیوے نو سبحان اللہ، ہاں جی آنکھو جی سبحان اللہ، اے میں عزیز اللہ دا ٹوریا ہویا ہے جی
سبحان اللہ. یہ میں اللہ دی صفت دا نام لیا ہے, کسی اور دا نہیں لیا, میں تے اور سمجھ جاؤ. سبحان اللہ سبحان اللہ. منو میرا ابراہیم خلیل نے کیا جی, اللہ سونیا میں پتر قربان کیتا, میں تیرے کو کوئی معاوضہ نہیں منگیا, میں اپنی بیوی جوان نو تھے چھڑیا, میں کوئی معاوضہ نہیں منگیا, میں اپنے وطن نو بے وطن ہویا, تیرے کو کوئی معاوضہ نہیں منگیا. میرے بت پرست پیو نے تیری توحید دے مسئلے دی خاطر منو اپنے گھروں کر دیتا, تو میں تیرے کو کوئی بدلہ نہیں منگیا. میری برادری نے میرا بھائی کاٹ کر دیتا, میں تیرے کو کوئی بدلہ نہیں منگیا. مولوی سارے میرے نال روس گئے, میں تیرے کو کوئی بدلہ نہیں منگیا, کہ اپنا پتر بھی میں ذبح کر دیتا ہے. اج میں تیرے گھر دیو تعمیراں پہ کرنا, تے تیرے کو میں کوئی التجا پہ کرنا. ربنا وابعث فیہم رسول منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. میری التجا ہے میرے اسماعیل دی نسل دے وچوں او نبی بھیج دے جڑا نبی سجدے چ ڈگے گا تے تو اعلان کرن لگ پے گا, الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. جڑے نبی دے سینے دا تذکرہ ہوئے گا تے تو قرآن اتار کے آکھے گا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک. جدی کملی دا تذکرہ ہوئے گا تے قرآن آ کے آکھے گا یا ایھا المزملو قم اللیل الا قلیلا. جب لباس کا تذکرہ ہوئے گا تو تو آکھے گا یا ایھا المدثرو قم فانذر وربک فکبر. جب یارہ کا تذکرہ ہوئے گا تو تو آپ کا عدت دے کے آکھے گا اولئک هم المؤمنون حقا. جب یارہ کا تذکرہ ہوئے گا تو تو آپ آکھے گا رضی اللہ عنہم ورضوا عنہ. جب سفر کا تذکرہ ہوئے گا تو تو آپ آکھے گا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شدید القوى. جڑا تنو ملے گا کہ تو آپ آکھے گا ثم دنا فتدلى. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. سجے پاسے علی آکھیو سبحان اللہ. جنہوں نے یقین ہے کہ مخلوق کچھ نہیں کر دی, عزت دین والا کلا اللہ ہے, وہ سارے آکھو سبحان اللہ. جدہ تذکرہ تو کر کے آپ آکھیں گا ثم دنا فتدلى. آکھو سبحان اللہ. گل مکائیے ثم دنا ثم دنا ثم دنا ثم دنا ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى. میرے اسماعیل دی نسل چوں او سونا بھیج جنوں تو اپنے عرشہ تے بلا کے آکھے گا ساری کائنات تیرے قدمہ دے تھلے رہ گئی ہے, میں تیرے کولا, تو میریاں سن میں تیریاں سنا گا. سبحان اللہ. آگو سبحان اللہ. وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی. ہاں جی سبحان اللہ. آگو سبحان اللہ. ہاں جی وہ بجلی کا بجلی کا کڑکا تھا یا صوت ہادی. سبحان اللہ. کوئی نہیں مسکران دے بولتے ہو سبحان اللہ تھوڑی کر دو, میرا سارا عرق نکل گیا. سارے آنکھوں سبحان اللہ سبحان اللہ. وہ بجلی کا توجہ وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی. عرب کی زمین جس نے ساری ہلا دی قل اننی ہدانی ربی الہ صراط مستقیم دین القیم ملت ابراہیم حنیفا وما کان من المشرکین. قل ان صلاتی
ہاں جی سبحان اللہ قرآن دے عاشق سبحان اللہ تے آکھو سارے ہاں جی قل ان صلاتی قل ان صلاتی تو دی سارے رل کے آکھو اللہ دے قرآن دے اتر سبحان اللہ ہاں جی جنوں جدی نماز تذکرہ ہوئے یتلو علیہم آیاتک تے تو آپ پہ آکھیں او سونیاں نمازاں والیا او میرا محبوب محمد رسول اللہ ذرا اپنی نمازاں دا تعارف سے کروا قل ان صلاتی و نسکی و محیایا ان صلاتی و نسکی و محیایا و مماتی رب العالمین لا شریک لا وہ بجلی کا کڑکا تھا ہاں جی وہ بجلی کا بولو نا سارے وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی عرب کی زمین جس نے ساری ہلا دی اور رہا ڈر نہ بیڑے کو موج بلا کا ادھر سے ادھر پھر گیا اور رخ ہوا گا جدو میں اس سونے تو تذکرہ دیتا تو میں ادھر گلہ کر دیا کیا وما علمناہ الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين میں نو شعر و شاعری دا علم نہیں دیتا میں تینو احسن الحدیث قرآن دا علم دیتا ہے سبحان اللہ جنہوں میں عزت دینا انہوں میں قرآن دا علم دینا انہوں میں بولو نا انہوں میں امیہ جنہوں میں رونقہ لانا انہوں میں قرآن دی نورانیت دینا تو نال میں کہنا 10 لوگوں حل تستوی الظلمات والنور 10 دے لوگوں جنہوں میں اللہ قرآن دا علم دیا او دے متعلق میں اللہ آپ کہنے لگ پہنا اللہ نور السماوات والارض کی سنائیے تو آنو ہاں جی جنہوں میں نور قرآن عطا کرا او دی نورانیت دیا میں اللہ آپ تعریفہ کر کے کہنا اللہ سبحان اللہ کریو بھائی اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکات فیہا مصباح المصباح فی زجاجہ الزجاجہ کأنہا کوکب دری من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور ولا نور او مدینے وچ ہوئے تے رونقاں والا آکھو جی سبحان اللہ او قرآن دا قاری مکے ہوئے تے آکھو رونقاں والا او قرآن دا قاری مکے ہوئے سارے بولو تے رونقاں والا او قرآن دا قاری غار حرا وچ ہوئے تے رونقاں والا او قرآن دا قاری حجرہ عائشہ وچ ہوئے تے رونقاں والا او قرآن دا قاری غار ثور وچ ہوئے تے رونقاں والا او قرآن دا قاری مدینے دا راہی ہوئے تے رونقاں والا او قرآن دا قاری صدیق دی محفل ہوئے تے رونقاں والا عمر دی محفل ہوئے تے رونقاں والا عثمان دی محفل ہوئے تے رونقاں والا علی دی محفل ہوئے تے رونقاں والا تے قرآن دا قاری اپنی تھی فاطمہ دے لاڈلے پتر حسین نو اپنے موڑے تے بٹھا کے مسجد نبی دے اندر سہرا کرائے تے رونقاں والا بیت المقدس دے اندر امام الانبیاء ہوئے تے رونقاں والا دی 7ویں اسمانہ تے رب دا مہمان ہوئے تے رونقاں والا مدینے قرآن دا قاری ہوئے تے رونقاں والا تے موت دی گوش وچ گیا تے دنیا دی زندگی نالو وہ دیا رونقاں والا کہیں تے میں اللہ کا کہنا او میرا محمد سونا لینذر من کان حیا ویحق القول علی الکافرین او میرا محمد سونا اے قرآن زندیاں نو سنا تے کافرہ دا منہ بند ہو جائے گا وآخر دعوانا الحمدللہ رب العالمین